لوگوں ضروری ہے نبی پاک دا پیغام بھی مننا ہے، ضروری ہے اللہ دے پیغمبر دا آکھن بھی مننا ہے، ضروری ہے نبی پاک دی سنت تے عمل بھی کرنا ہے، ضروری ہے نبی پاک دے طریقے تے عمل بھی کرنا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے جیندی ذات قدیر ہے ہر شیطے ان دی شان سنے دے موت آوے تے میری یار دعا قبول تھی وے اذان سنے دے موت آوے سہا نکلے کاسر سجدے وچاں یا قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستوں، بزرگوں اور بھائیوں، جو آیات مبارکہ دا ایک حصہ میں ناچیز طالب علم نے تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ آج دی اس چھٹی سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر اسے حوالے نال تساں احباب دے سامنے چند ایک گزارشات پیش کرن دا ارادہ ہے جو اس آیت دا معنی، مقصد اور مطلب ہے۔ اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر دو باتاں دا ذکر فرمایا۔ پہلی بات اللہ رب العالمین نے فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت کا ذکر فرمایا، اور دوسری بات اللہ رب العالمین نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس سیرت نو میرے واسطے اور تساں سب احباب واسطے اسوہ حسنہ بنایا، بہترین نمونہ بنایا۔ سب تو پہلے سیرت دا معنی سمجھنا ضروری ہے۔ اللہ دے پاک نبی جناب سیدنا موسیٰ علیہ السلام فرعون نے جڑے جادوگر بلائے ہوئے سن مناظرے واسطے، انہاں دے سامنے کھڑے ہوئے، انہاں حضرت موسیٰ علیہ السلام دے سامنے رسیاں سٹیاں، وہ رسیاں چھوٹے چھوٹے سپ بن گئے، سپڑیاں بن گئی۔ تو جناب موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے فرمایا، پیارے موسیٰ تساں جیڑا تواڈے ہاتھ دے اندر سوٹا ہے، ڈنڈا ہے، آسا ہے، ایک پھینک دو انہاں دے سامنے۔
جناب سیدنا موسیٰ علیہ السلام نے وہ عصا پھینکیا تو بہت بڑا اژدہا بن گیا جو انہاں چھوٹے چھوٹے سپاں نو کھا گیا۔ تو سیدنا موسیٰ علیہ السلام نے جدوں یہ منظر دیکھیا گھبرا گئے، تھوڑا پریشان ہو گئے۔ اللہ پاک نے وحی فرمائی، پیارے موسیٰ کلام فرمایا، پیارے موسیٰ لا تخف، گھبران دی ضرورت نہیں، ٹینشن نہیں لینی، پریشان نہیں ہونا۔ تسی کیوں گھبرا گئے ہو؟ یہ جڑا بہت بڑا سپ اژدہا تواڈے سامنے ہے، خذھا، پیارے موسیٰ تسی انہوں پکڑو۔ جو ہی تسی انہوں پکڑو گے، سانو ایدوہا سیرتہا الاولا، ہم اس کو اس کی پہلی سیرت پہ لوٹا دیں گے۔ لفظ سیرت استعمال ہویا، اس کو اس کی پہلی سیرت پہ لوٹا دیں گے، یعنی انہوں ایدی اصلی حالت لوٹا دیں گے۔ پہلے اے ڈنڈا اور عصا سی، اسی طرح انہوں عصا بنا دیں گے، اژدہا ختم ہو جائے گا۔ تو اس قرآن کریم دے ایک اشارے تو سمجھ آیا کہ سیرت اصلی حالت تے اصلی کیفیت دا نام ہوتا ہے۔ اور جدوں سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بولیا جائے گا تو معنی ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مبارکہ، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دی اصلی حالت اور کیفیت۔ محترم سامعین کرام، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا معنی اور مفہوم سمجھ آیا کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے شب و روز، نبی علیہ السلام دی سیرت نے، آپ دے دن مبارک نبی پاک دی سیرت نے، آپ دیاں راتاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نے، نبی پاک دی تجارت اللہ دے پیغمبر دی سیرت ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی فقاہت اللہ دے پیغمبر دی سیرت ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تحمل آپ دی سیرت ہے، آپ دا صبر آپ دی سیرت ہے، آپ دی نماز آپ دی سیرت ہے، نبی علیہ السلام دی عبادت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت ہے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا اخلاق آپ دی سیرت ہے، آپ دی تلاوت آپ دی سیرت ہے، آپ دی سخاوت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت ہے، نبی علیہ السلام بطور معلم تواڈے میرے واسطے بہترین نمونہ، آپ استاداں واسطے بہترین نمونہ، آپ بطور والد والدین واسطے بہترین نمونہ، آپ بطور بھائی دوسرے بھائیوں واسطے بہترین نمونہ، نبی علیہ السلام بطور امام دیگر ائمہ واسطے بہترین نمونہ، اللہ دے پیغمبر بطور قائد دیگر قائدین واسطے بہترین نمونہ، نبی علیہ السلام بطور شوہر دیگر شوہراں واسطے بہترین نمونہ، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بطور ہمسایہ دیگر ہمسایگی رکھن والے لوگاں واسطے بہترین نمونہ۔ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مطلب اور معنی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے شب و روز اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش تو لے کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے معمولات انہاں نو سیرت النبی کہندے نے، اور اے سیرت تہاڈے واسطے اور میرے واسطے بہترین نمونہ اللہ پاک نے بنا دی۔ تو ضروری ہے سیرت سمجھ آ گئی ہے، ہن سیرت تے عمل بھی کیتا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے اس لیے بھیجیا تاکہ اسی اللہ دے پیغمبر دی اتباع کریے، اطاعت کریے، فرما برداری کریے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیروی کریے، اللہ دے محبوب پیغمبر دے نقش قدم تے چلیے، آپ دے فرامین نو منیے۔ لیکن اتباع واسطے سب تو پہلے ضروری ہے بندہ گل او دی مندا ہے جدا احترام کردا ہے، بندہ آکھن او دا مندا ہے جدا ادب کردا ہے، جدا دل وچ احترام ہی نہ ہوے، جدا دل وچ ادب ہی نہ ہوے تے اس دی بندہ گل کس طرح منے گا؟ تو ضروری ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع واسطے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا احترام اور ادب ساڈے دل دے اندر موجود ہو۔ اور دوسرے نمبر تے جدوں بھی بندہ احترام کردا ہے نا کسے دا یا ادب کردا ہے، وہ ایویں نہیں کردا، انجان بندے دا ادب نہیں کیتا جاندا، انجان بندے دا احترام نہیں کیتا جاندا۔ پہلے ادب احترام واسطے سنجان ضروری ہے، پہچان ضروری ہے، جاننا ضروری ہے کہ جس ہستی دا ادب کرنا ہے کتنا کرنا ہے اور کتنی شان اور کتنا مقام ہے اس ہستی دا۔ تو سمجھ آندی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت مجموعی طور تے 3 حالتاں اندر ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دیاں 3 کیفیات ہیں۔
پہلی کیفیت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان سمجھنا ضروری ہے. شان سمجھ آئے گی، مقام سمجھ آئے گا، مرتبہ سمجھ آئے گا، تو پھر دل دے اندر ادب اور احترام بھی آئے گا. اور جو ہی دل دے اندر ادب اور احترام آئے گا تو پھر بالکل نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع اور اطاعت اور فرما برداری واسطے دل جھک جائے گا. اتباع واسطے ضروری ہے، کامیابی واسطے ضروری ہے نبی پاک دی اتباع، اور نبی پاک دی اتباع واسطے ضروری ہے اللہ دے پیغمبر دا احترام، اور نبی پاک دے احترام واسطے ضروری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنجان اور پہچان اور آپ دا تعارف. پتہ ہوئے کتنی اونچی ہستی ہے، کتنا بڑا اعلیٰ نام ہے، کتنا بڑا مقام ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم. پتہ ہوئے گا تو پھر ہی ادب احترام آئے گا، پتہ ہوئے گا تو پھر بھی اتباع اور اطاعت ہوئے گی. محترم سامعین اکرام، اگر کوئی بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان نو مندا ہوئے، اسی چوک دے اندر یہ پروگرام کیوں رکھنے ہیں؟ اس لئی تاکہ ہر دوست اور ہر بھائی ساڑھے اس پیغام نو لڑائی دا پیغام نہیں، جھگڑے دا پیغام نہیں، محبت دا پیغام ہے. شیخ محترم تشریف فرمان ہے اور ساری جماعت دے بزرگ حضرات تشریف فرمان ہے. میں کلا بات نہیں کر رہا بلکہ اپنے شیوخ دی سرپرستی دے اندر اور اپنے بزرگاں دی تھپکی اور دعا اور انہاں دی سرپرستی اور قیادت تساں احباب دے سامنے اپنی جماعت دا موقف پیش کر رہے ہیں، اور تسی میری طرف توجہ کر کے الاللان اور ببانگے دہل ساڑی جماعت دا موقف سنو لوگو. ایک بندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان نو تسلیم کرے اور اللہ دے پیغمبر دا احترام نہ کرے، ایسے بندے دے ایمان دا کوئی فائدہ نہیں. اور جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے احترام نو بھی مننے، اللہ دے پیغمبر دی شان نو بھی مننے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیغام نو نہ مننے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے فرما برداری نہ کرے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی احادیث دا، آپ دی سیرت تے، آپ دی زندگی تے، آپ دے پیغام دا انکار کر دے، اور نہ شان منن دا کوئی فائدہ ہے، نہ احترام کرن دا کوئی فائدہ ہے. یہ تینے چیزاں ضروری نے. دل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان، اللہ دے پیغمبر نو جو اللہ پاک نے مقام عطا فرمایا اس دی تصدیق موجود ہوئے، اور دوسرے نمبر تے دل دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادب احترام موجود ہوئے، اور تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام دی اطاعت دے فرما برداری تے اتباع تے پیروی کرنے دا جذبہ موجود ہوئے. اس بندے دی دنیا بھی کامیاب ہے، اس بندے دی آخرت بھی کامیاب ہے. نبی علیہ السلام دی شان کیا ہے سمجھن واسطے تسی حدیث پاک سے غور کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم. وہ لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام لے میں تے تواڈے سامنے لے، اور میٹھا تے پیارا نام لے، درود پاک تے لازمی پڑھنا. جے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک سن کے درود پاک نہیں پڑھنا تے پھر کدوں پڑھو گے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا میٹھا تے پیارا تے سونا نام سن کے درود پاک پڑھنا فرض ہے لوگو، لازمی ہے لوگو، ضروری ہے لوگو. کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا. کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا. آپ آئے جہاں میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا. آپ آئے جہاں میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا. عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا. کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا. سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بد دعا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بد دعا. صبر سے معاف کرنا، پیار سے معاف کرنا،
مقام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگوں نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام اللہ دے پیغمبر دے سامنے حاضر ہوئے۔ نبی علیہ السلام اپنے صحابہ کرام دے درمیان تشریف فرما لوگو۔ نبی پاک دے صحابہ رات دے ستاریاں دی مانند لگ دے سن، اور اللہ دے نبی اپنے صحابہ کرام دے درمیان اس طرح خوبصورت لگ دے سن جویں چودھویں دا چند اپنے ستاریاں دے درمیان خوبصورت لگ رہے ہوندے لوگو۔ اللہ دے پیغمبر اپنے صحابہ کرام دے درمیان تشریف فرما۔ نبی علیہ السلام کو ایک بندہ آیا اور آ کے کہنے لگا کیف علمتا، اللہ دے پیغمبر تانوں کیویں معلوم ہویا، تانوں کدوں پتہ چلیا انہا کا نبی کہ تسی اللہ دے نبی ہو، تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے پیغمبر ہو، اللہ دے محبوب پیغمبر تسی جو نبوت دا دعویٰ کر دے ہو، تانوں کدوں پتہ چلیا تسی اللہ دے نبی ہو، تسی اللہ دے رسول ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں بیٹھا ہویا سا، آسمان تو فرشتے آئے، زمین تے آ گئے، ایک فرشتہ آسمان اور زمین دے درمیان رک گیا، او دے ہاتھ دے اندر ترازو سی، جڑے فرشتے زمین تے آئے آپس دے اندر گفتگو کرن لگے، ہوا کیا یہ اوہی ہستی ہے جدے کول اسی بھیجے گئے ہوں؟ دوسرا فرشتہ جواب دینے لگا جی واقعی طور تے یہ اوہی ہستی ہے جدے وال اسی بھیجے گئے ہوں۔ اچھا پھر جڑی خاطر بھیجے گئے ہوں پھر کم شروع کرو نا۔ نبی علیہ السلام نے فرمایا ترکڑی دے ترازو دے دو پلڑیاں دے اندر، ایک پلڑے دے اندر منوں بٹھایا گیا، دوسرے پلڑے دے اندر دوسرے بندے نوں بٹھایا گیا، وزن کیتا گیا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وزن دے اندر میں بھاری ہو گیا، پھر دوسرا بندہ بٹھایا گیا، پھر وزن کیتا گیا، آپ نے فرمایا میرا وزن زیادہ ہویا، پھر 10 بندے بٹھائے گئے دوسرے پلڑے دے اندر، ایک پلڑے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما۔ آپ نے فرمایا پھر وزن کیتا گیا، میرے پلڑے والا وزن بھاری ہو گیا اور وہ بندے کمزور ہو گئے۔ اللہ دے پیغمبر نے فرمایا پھر دوسرے پلڑے دے اندر 100 بندہ بٹھایا گیا اور وزن کیتا گیا۔ نبی علیہ السلام نے فرمایا وزن اچ مقابلہ نہ ہو سکیا، پھر 1000 بندہ بٹھایا گیا، ایک پلڑے دے اندر 1000 بندہ ہے، ایک پلڑے دے اندر اللہ دے نبی اکیلے تشریف فرما، پھر وزن کروایا گیا۔ نبی علیہ السلام نے فرمایا 1000 بندے والا پلڑا انج اوپر اٹھیا، لگدا سی یہ سارے بندے میرے اوتے گر جان گے۔ جڑا فرشتہ آسمان اور زمین دے درمیان سی، زمین والے فرشتیاں نوں کہن لگا اے کیڑی ہستی دے وزن کر رہے ہو، اے کیڑی ہستی نال تول کر رہے ہو، اے کیڑی ہستی دے نال مقابلے کر رہے ہو؟ 1000 بندہ بھی مقابلہ نہیں کر سکیا۔ میری بات سنو، میرا عقیدہ سنو، اے آسمان اور زمین دے درمیان والا فرشتہ زمین والے فرشتیاں نوں کہن لگا 1000 بندے دے نال تساں وزن کیتے، 1000 بندہ بھی وزن وچ مقابلہ نہیں کر سکیا۔ میری سوچ تے میرا نظریہ اے وے اے تے 1000 بندہ ہے، اے تے 1000 بندہ ہے، ایک پلڑے دے اندر ہستی تشریف فرمائے، دوسرے پلڑے دے اندر 1000 بندہ نہیں، 10,000 نہیں، لاکھ نہیں، کروڑ نہیں، ارب نہیں، قیامت تک آن والے اے دے سارے امتی دوسرے پلڑے دے اندر بٹھا دیو، پھر بھی وزن کرو، ساری امت دے لوگ رل کے بھی اس ہستی دا مقابلہ نہیں کر سکتے، ساری امت دے لوگ رل کے بھی اس ہستی دی شان تے مقام تے وزن دا مقابلہ نہیں کر سکتے۔ سمجھ آیا لوگو، سمجھ آیا لوگو، نبی پاک دی شان بڑی اعلیٰ ہے، کتنی اعلیٰ ہے۔ نبی پاک دی امت دے اندر آپ دے سارے اصحاب شامل، نبی پاک دی امت دے اندر آپ دے اہل بیت اطہار شامل، نبی پاک دی امت دے اندر تابعین شامل، نبی پاک دی امت دے اندر تبع تابعین شامل، نبی پاک دی امت دے اندر ائمہ محدثین و مفسرین شامل، نبی پاک دی امت دے اندر تمام اولیاء شامل۔ بلکہ میں مزید وضاحت کروں، نبی پاک دی امت دے اندر امام ابو حنیفہ شامل،
شامل، امام مالک شامل، امام احمد ابن حنبل شامل، امام شافعی شامل، پیر عبد القادر جیلانی شامل، بڑے بڑے اولیاء شامل، بڑے بڑے اتقیاء شامل، بڑے بڑے امام شامل، بڑے بڑے محدث شامل، بڑے بڑے قاری شامل، ساری امت دے لوگ رل بھی جان نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دا مقابلہ نہیں ہو سکتا، آپ دے مقام دا مقابلہ نہیں ہو سکتا، نبی پاک دی عزت دا مقابلہ نہیں ہو سکتا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت دا مقابلہ نہیں ہو سکتا۔ اے شان ہے میرے پیغمبر دی، اے مقام ہے میرے پیغمبر دا۔ سیرت دا پہلا پہلو سمجھا رہے ہیں، سیرت دی پہلی بات سمجھا رہے ہیں، شان نو سمجھو لوگو، مقام نو سمجھو لوگو، عظمت نو سمجھو لوگو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت کتنی عظمت ہے، ایک اور انداز سمجھو۔ اللہ پاک نے جتنے بھی اپنی زمین تے نبی بھیجے، اللہ پاک نے جتنے بھی اپنی زمین تے رسول بھیجے، ہر نبی دی نبوت محدود، کوئی نبی کسے قوم دا نبی بن کے آیا، کوئی نبی کسے بستی دا نبی بن کے آیا، کوئی نبی کسے علاقے دا نبی بن کے آیا، کوئی نبی کسے برادری دا نبی بن کے آیا، اور جتنے نبی آندے رہے سارے نبی اے ہوئی اعلان کر دے رہے، یا قوم عبد اللہ، اور میری قوم دے لوگو اللہ دی عبادت کرو۔ اعلان توحید دا سی، دعوت توحید دی سی، لیکن اپنی قوم تک محدود، اپنے علاقے تک محدود، ایک وقت تک محدود۔ لوگو جدو آمنا دے لال، نبیان دے امام، کائنات دے سردار، اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی واری آئی، اللہ پاک نے اے نہیں فرمایا میرا پیغمبر اپنے قریشیاں نو اعلان کر دیو، آپ نے اے نہیں فرمایا میرا پیغمبر ہاشمیاں واسطے اعلان کرو، آپ نے اے نہیں اللہ نے اے نہیں فرمایا میرا پیغمبر مکیاں واسطے اعلان کرو، اللہ نے اے نہیں فرمایا میرا پیغمبر صرف عربیاں واسطے اعلان کرو، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اے نہیں فرمایا میرا پیغمبر صرف اپنے علاقے دے لوگوں واسطے اعلان کرو۔ لوگوں جدو اللہ دے محبوب پیغمبر دی واری آئی ہے، ادو اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ فرماتا ہے قل یا ایھا الناس، اے میرا پیغمبر، اے جتنی بھی اللہ دی زمین تے انسانیت موجود ہے، اے میرا پیغمبر، کوئی عربی ہوئے، کوئی اجمی ہوئے، کوئی قریشی ہوئے، کوئی ہاشمی ہوئے، کوئی سردار ہوئے، کوئی امیر ہوئے، کوئی غریب ہوئے، کوئی چھوٹا ہوئے، کوئی بڑا ہوئے، کوئی بادشاہ ہوئے، کوئی گدا ہوئے، میرا پیغمبر اعلان کرو قل یا ایھا الناس، میں اپنی قوم دا نبی بن کے نہیں آیا، یا ایھا الناس، میں ساری انسانیت دا نبی بن کے آیا، انی رسول اللہ الیکم جمیعا، انی رسول اللہ الیکم جمیعا، او ساری دی ساری انسانیت میں توڑے ساریاں دا رسول بن کے آیا، میں توڑے ساریاں واسطے پیغام لے کے آیا۔ لوگوں میرے پیغمبر دی شان آلہ پوری امت رل کے بھی مقابلہ نہیں کر سکتی، میرے پیغمبر دا مقام آلہ سارے نبیوں دی نبوت ایک وقت تک، سارے نبیوں دی نبوت ایک حد تک محدود، لیکن اللہ دے پیغمبر دی نبوت قیامت تک واسطے اور ساری انسانیت واسطے، بلکہ ایک اور انداز سمجھو لوگوں نبی پاک دی شان، اللہ پاک نے اپنے نبی دا مقام قرآن کریم کے اندر سمجھایا اور بڑے خوبصورت انداز سمجھایا۔ تیسری دلیل تے غور کرنا، کتنا بڑا مقام ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا، اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بستر مبارک تے آرام فرما رہے نے، آسمان تو جبریل آیا تے پیغام لے کے آیا، اللہ دے نبی میں کلا نہیں آیا، میں تے براق بھی نال لے کے آیا، تے اپنی مرضی نال نہیں آیا، اللہ دیاں مرضیاں نال آیا، تے رب بلا رہا تنوں فلکاں تے میرا پیغمبر تیاری کرو، اس براق تے سوارو،
فرماؤ اللہ دے نبی براق تے سوار ہوئے لوگو ایک براق تیزی نال چل دی ہوئی مسجد اقصی دے اندر پہنچی سارے نبیاں دیاں صفاں بنیاں ہوئیاں نے آدم علیہ السلام تو لے کے جناب حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی صفاں دے اندر تشریف فرما 1.25 لاکھ نبی کمو بیش 1.25 لاکھ انبیاء تے رسول صفاں دے اندر موجود نے تے انتظار ہو رہے ہیں جبریل ایک دا انتظار کر رہے نے ایک دا انتظار کر رہے نے اللہ دے نبی امام دا انتظار کر رہے نے اپنے امام دی انتظار دے اندر کھڑے ہوئے نے کیڑا امام ہے کون انہاں دی امامت کرواوے گا اللہ دے نبی تہاڈے ہوندیاں کون کرائے گا امامت او مصلی تے کھڑے ہو اے مقام تہانوں ہی حاصل ہے اے شان تہانوں ہی حاصل ہے اے عزت تہانوں ہی حاصل ہے اے عظمت تہانوں ہی ملی ہے انہاں نبیاں دی امامت کرواؤ انہاں رسولاں دی امامت کرواؤ لوگوں سمجھے آیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقام بڑا اعلیٰ مقام ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان بڑی اعلیٰ شان ہے حضرات دی وقار ایک اور انداز سمجھو ساری دنیا ختم ہو جائے گی قیامت آ جائے گی قیامت دے آ جان تو بعد باب آدم تو لے کے قیامت دے آخری انسان تک ساری انسانیت اللہ دے دربار دے سامنے کھڑی ہوئی ہے اللہ پاک اپنی عدالت لگائی ہوئی ہے رب تعالیٰ نے فیصلے کرنے نے تپتی ہوئی دھوپ دے اندر ساری انسانیت پریشان ہوئے گی ساری انسانیت دکھی ہوئے گی غور کرنا لوگو اے ساری انسانیت باب آدم کل جائے گی اے بابا آدم تسی ساڑھے سارے آن دے باپ آؤ تسی ذرا اللہ پاک دے ہاں سفارش تے کرو ہاں اللہ پاک جلدی جلدی نال حساب کتاب لوے حضرات دی وقار بابا آدم جواب دے رہے ہیں اے موسیٰ تسی ساڑھی سفارش کرو جناب موسیٰ جواب دے رہے ہیں اے ابراہیم تسی ساڑھی سفارش کرو جناب ابراہیم جواب دے رہے ہیں اے یوسف تسی ساڑھی سفارش کرو جناب یوسف یعقوب جواب دے رہے ہیں حضرت ایوب جواب دے رہے ہیں جناب نوح جواب دے رہے ہیں جناب ادریس الیاس جواب دے رہے ہیں سارے نبیاں کو ہو کے جناب عیسیٰ کو لانگے اے عیسیٰ ذرا تسی اللہ دے ہاں سفارش کرو رب ساڑا حساب کتاب لے لوے سنو لوگوں میری بات جڑا پیغام میں دینا چاہنا لڑائی دا پیغام نہیں جھگڑے دا پیغام نہیں نفرت دا پیغام نہیں محبت دا پیغام پیار دا پیغام اتفاق دا پیغام اتحاد دا پیغام آپس دے اندر جوڑن دا پیغام ہے لوگوں جناب عیسیٰ علیہ السلام کو یہ سارے لوگ گئے نے جناب عیسیٰ تسی ذرا ساڑھی سفارش کرو اللہ پاک حساب کتاب لے لوے جناب عیسیٰ واللہ بھی جواب مل گیا تے رستہ وکھا رہے نے جے تسی سفارش کرنا بھی چاہنے ہو اذہبو الہ محمد جے تسی چاہنے ہو جڑی مراد تسی لے کے آئے ہو توڑی مراد پوری ہو جائے جے تسی چاہنے ہو جڑا دل دا ارادہ تسی لے کے آئے ہو توڑا دل دا ارادہ پورا ہو جائے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو نہ جاؤ اے رستہ انہاں نو آندہ ہے اے طریقے دا انہاں نو پتہ ہے توڑی مراد پوری ہو جائے گی حضرات دی وقار اے ساری انسانیت لوگ اللہ دے پیغمبر دے سامنے آ جان گے کیوں نبی پاک مشکل کشان ہے نہیں لوگو نبی پاک حاجت روان ہے نہیں لوگو کئی مولوی اتھوں دھوکھا دے دینے جی مدد واسطے ساری انسانیت نبی پاک دے دروازے تے جائے گی کیا خود نبی پاک مدد کرنگے نہیں لوگو اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جدوں ساری انسانیت میرے کو لائے گی میں اللہ دے حضور ایک سجدہ کرانگا لمبا سجدہ ہوئے گا کتنا طویل ہوئے گا آپ نے فرمایا دا میں نہیں پتا کی میں اس سجدے چاکھانگا ادا میں نہیں پتا اللہ اس وقت فرمائے گا اللہ اس وقت میرے دل دے اندر وہ بات ڈال دے گا میں اپنے رب دے حضور سجدے دے اندر وہ گزارش کرانگا اللہ پاک سجدے دے اندر اتنا راضی ہوئے گا رب فرمائے گا ارفع راسک اے میرے نبی اپنا سر سجدے وچوں اٹھاؤ اے میرے نبی اپنا سر سجدے وچوں چکو تے منگو جو منگنا چاہنے ہو سل توتا تسی سوال کرو جو منگو گے عطا کیتا جائے گا
इत्थों ही समझ आ जाती है नबी पाक सवाल करने वाले ते देण वाला अल्लाह है लोगो सारी इंसानियत सवाल करने वाली अता करने वाला अल्लाह है लोगो वशफे तु शफा मेरा पैगंबर तुसी जिदा दिल लांदा है अज तुसी सिफारिश करो मैं ए हद तक तुहानू सिफारिश दी इजाजत दे रहा हूं तुसी सिफारिश करो अज तुहाडी सिफारिश नू कबूल कीता जाएगा समझ आया लोगो जिथे सारे नबी जवाब दे रहे ने उथे नबियों दे इमाम उथे कायनात दे सरदार उथे सारी कायनात दे लाडले पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने रब कोलों सिफारिश कर रहे ने ते अपने रब कोलों दुआवां करके अपनी उम्मत दे हक दे अंदर और तमाम इंसानियत दे हक दे अंदर दुआवां करके सिफारिश कर रहे ने शाफे महशर बन गए मेरे पैगंबर मैं फिर अपनी मोहब्बत दा इजहार अपने प्यार दा इजहार कुछ इस तरह करांगा लोगो ओए रंग लग गए सारे ज़माने नो रंग लग गए सारे ज़माने नो रंग लग गए सारे ज़माने नो महबूबे हक सुबहान आया महबूबे हक सुबहान आया कुल नबियां रसूलां दा बन के कुल नबियां रसूलां दा बन के ओए साडा पाक नबी सुल्तान आया ओए साडा पाक नबी सुल्तान आया रंग लग गए सारे ज़माने नू रंग लग ए नारे नहीं लाने इंशाल्लाह फिर रोक के ला लांगे मैं ना बस मैं तुहाडा वक्त भी कीमती है तुसी माशाल्लाह दूरों दूरों अहबाब तशरीफ ले आए ने अल्लाह तुहाडा आना कबूल व मंजूर फरमाए मैं चाहना जल्दी जल्दी बात भी खत्म कर दईए ते कोई बात समझ भी आ जाए रंग लग गए सारे ज़माने नो महबूबे हक सुबहान आया महबूबे हक सुबहान आया कुल नबियां रसूलां दा बन के ओए सब नबियां रसूल ऐ मेरे नबी दी शान है ऐ मेरे नबी दा मकाम है सब नबियां रसूलां दा बन के सब नबियां रसूलां दा बन के मां साडा नबी सुल्तान आया सोने बरगा ना सोना कोई आया है शान सजिया किसे भी ना पाया है सोने बरगा ना सोना कोई आया है शान सजिया किसे भी ना पाया है ओए शान सजिया किसे भी ना पाया है जिस दी तारीफ तौसीफ लई जिस दी तारीफ तौसीफ लई अरशां तो रब दा कुरान आया अरशां तो रब दा कुरान आया रंग लग गए सारे ज़माने नो महबूबे हक सुबहान आया महबूबे हक सुबहान आया दिल जित ले इंज इंसाना दे कर बैठे सौ दे जाना दे ओए दिल जित ले इंज इंसाना दे कर बैठे सौ दे जाना दे कर बैठे सौ दे जाना दे जेड़ा डरे अकदस ते एक वारी ओए जेड़ा डरे अकदस ते एक वारी सोने दा सुनन बयान आया रंग लग गए सारे ज़माने नो रंग लग गए सारे ज़माने नो महबूबे हक सुबहान आया कुल नबियां रसूलां दा बन के साडा पाक नबी सुल्तान आया ओए साडा पाक नबी सुल्तान आया टुट जोर गए शाह जोरां दे और टुट जोर गए शाह जोरां दे जुल्मत ते जहालत हो गई खत्म जदों जग ते आया शाह उमम जुल्मत ते जहालत हो गई खत्म ओए जदों जग ते आया शाह उमम टुट जोर गए शाह जोरां दे टुट जोर गए शाह जोरां दे काबे दा बन के निगरान आया
رنگ لنگ گئے سارے زمانے نو محبوب حق سبحان آیا محبوب حق سبحان آیا اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اعلیٰ شان عطا فرمائی لوگو اعلیٰ مقام عطا فرمایا لوگو پھر میں ایک اور انداز دے اندر پنجویں دلیل پیش کراں نبی پاک دے مقام دے اندر کتنا اعلیٰ مقام ہے لوگو میرے نبی چلن دے اللہ قرآن بناوے میرے نبی دے سینے نو اللہ قرآن بناوے میرے نبی بولن تے رب دا قرآن بنے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل مبارک دا ذکر رب اپنے قرآن اچ کرے پھر میں قرآن دی آیات بھی سناواں تاکہ مومنان دے دلان دے اندر ٹھنڈ پوے تاکہ مومنان دے سینے ٹھر جان تاکہ ایمان والیاں دے ایمان اضافہ ہوئے اے اللہ دا پیارا قرآن ذرا سونے نبی پاک دی شان تے سنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا مقام تے سنا اللہ دے پیغمبر دی عظمت تے سنا رب دا قرآن بولیا اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اے رب دا قرآن ذرا سنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اور عظمت سنا اللہ دے قرآن نے قسمہ اٹھا کے اللہ دے قرآن نے اپنے نبی دا مقام بیان کیتا اللہ دے قرآن نے سونے نبی دی شان بیان کیتی اے رب دا قرآن اللہ تے او دے رسول دی یاری دا ذکر سنا پیار دا ذکر سنا رب دا قرآن بولیا لوگو والضحا واللیل اذا سجا ضحا کی قسم چمکتے سورج کی قسم واللیل اذا سجا رات دی سجاوٹ دی قسم ما وداکا ربکا وما قلا ما وداکا ربکا وما قلا میرا نبی ابو لہب دی بیوی کہہ رہی ہے اللہ اپنے نبی نو بھول گیا ہے رب نے اپنے نبی نو کلیاں چھڑ دیتا ہے میرا پیغمبر میں قسمہ اٹھا کے کہہ رہے ہوں ما وداکا ربکا وما قلا نہ رب نے تنو چھوڑے ہے نہ رب تنو بھول گیا ہے اے اللہ دا قرآن نبی پاک دی رضا دا ذکر سنا اے اللہ دا قرآن نبی پاک دی یتیمی دا ذکر آپ دے بچپن دا ذکر سنا اے اللہ دا قرآن نبی پاک دی غربت دا ذکر سنا اے اللہ دا قرآن نبی پاک دے کردار دا ذکر سنا اللہ دا قرآن بولیا والا سوف یعطیک ربک فترضا الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فأغنا فأما اليتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما بنعمت ربک فحدث اے رب دا پیارا قرآن ذرا نبی پاک دے سینے پاک دا ذکر دے سنا آپ دے مقام دا مزید ذکر دے سنا رب دا قرآن بولیا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے رب دا قرآن نبی پاک دی چال دا آپ دے ٹرن دا ذکر دے سنا رب دا قرآن قسمہ اٹھا کے بولیا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد وانت حل بہذا البلد اے رب دا پیارا قرآن ذرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل مبارک دا ذکر تے سنا رب دا قرآن بولیا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فضا غلیظ القلب لانفضوا من حولک اے رب دا قرآن نبی پاک دی رحمت دا ذکر سنا اللہ دا قرآن بولیا وما ارسلناک الا رحمت للعالمین اے رب دا قرآن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اخلاق دا ذکر سنا رب دا قرآن بولیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے رب دا قرآن نبی پاک دی ازواج دا ذکر سنا اللہ دا قرآن بولیا یا ایوہ النبی کل ازواجکا اے اللہ دا قرآن ذرا اپنے نبی دی بنات دا ذکر سنا رب دا قرآن بولیا وَبَنَاتِ
آیاتک اے رب دا قرآن نبی پاک دی گھر والیاں تے آپ دے تمام اہل بیت دا ذکر سنا رب دا قرآن بولیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اے اللہ دا قرآن نبی پاک دی آمد دا ذکر سنا تے آمد دے مقاصد دا ذکر سنا رب دا قرآن بولیا رب دا قرآن بولیا لقد من اللہ علی المؤمنین اذ باس فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ اے اللہ دا قرآن نبی پاک تو آمد دے پہلے دے حالات سنا رب دا قرآن بولیا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اے رب دا پیارا قرآن نبی پاک دی نبوت تے رسالت تے انہاں دی صفات دا ذکر سنا رب دا قرآن بولیا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا اے اللہ دا قرآن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ذکر سنا رب دا قرآن بولیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے اللہ دا قرآن نبی پاک دی نبوت دی حد تے نبی پاک دی رسالت دی حد دا ذکر سنا رب دا قرآن بولیا وما ارسلناک الا کافتا للناس اے رب دا قرآن ذرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان دی زمانت دا ذکر سنا آپ دے بولان دی زمانت دا ذکر سنا رب دا قرآن بولیا اللہ دا قرآن بولیا اللہ فرمان دے وما ینتق عن الہوى ان ہوا الا وحی یوحا اے رب دا پیارا قرآن ذرا نبی پاک دی زبان مبارک دا ذکر سنا اللہ دا قرآن بولیا لا تحرک به لسانک لتعجل بہ اے رب دا قرآن ذرا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یدین پاک دا ذکر سنا رب دا قرآن بولیا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اے رب دا پیارا قرآن ذرا نبی پاک دے بستر مبارک دا ذکر سنا آپ دی چادر مبارک دا ذکر سنا رب دا قرآن بولیا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر اے اللہ دا قرآن سونے نبی پاک دے لباس دا ذکر سنا رب دا قرآن بولیا وثیابک فطہر اے رب دا قرآن ذرا سونے نبی پاک دی کملی مبارک دا ذکر سنا رب دا قرآن بولیا یا ایوہ المزمل اے اللہ دا قرآن نبی پاک دی تلاوت دا ذکر سنا آپ دی نماز تہجد دا ذکر سنا آپ دے قیام اللیل دا ذکر سنا رب دا قرآن بولیا قم اللیل الا قلیلا نصفہو امن قس منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اے رب دا قرآن نبی دے یاران دا ذکر سنا قرآن بولیا محمد الرسول اللہ والذین ماہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اے رب دا قرآن نبی پاک دے یاران دے شان دے ڈگریاں دا ذکر سنا رب دا قرآن بولیا اولئک ہم المفلحون اولئک ہم الفائزون اولئک ہم الراشدون اولئک ہم المتقون اولئک ہم المہتدون اولئک ہم المؤمنون حقا اے رب دا پیارا قرآن ذرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پوری زندگی دا ذکر سنا قسمہ اٹھا اٹھا کے قرآن بولیا قسمہ اٹھا اٹھا کے قرآن بولیا لعام روکا لعام روکا لعام روکا تیری عمر دی قسم میرا پیغمبر تیری زندگی دی قسم میرا پیغمبر تیریاں راتاں دی قسم میرا پیغمبر تیرے دناں دی قسم میرا پیغمبر اور قسم ہو دی چکی دی ہے جدی شان اللہ ہوئے قسم ہو دی چکی جاندی ہے جدہ مقام اللہ ہوئے میرے پیغمبر دا اتنا اللہ مقام ہے اللہ فرماندہ لعام روکا لعام روکا لعام روکا اے پیغمبر میں نے توڑی عمر دی قسم اللہ اپنے نبی دے ہوتا دیاں بھی قسم اٹھا کے فرماندہ وکیل ہی یا رب وکیل ہی یا رب اللہ قسم اٹھا رہے لوگوں کیا وجہ ہے نبی پاک دا مقام اعلیٰ مقام ہے سارے بولو نبی پاک دا مقام
سارے نہیں بول دے اللہ دے پیغمبر دی شان نبی پاک دا مقام اتنی بڑے اعلیٰ ہستی اتنے مقام والی ہستی دا ادب بھی تے کرنا چاہیے احترام بھی تے کرنا چاہیے جی ہاں بالکل ادب ضروری ہے احترام ضروری ہے کس طرح دا ادب میں مختصر کردہ جاؤں لوگو نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اللہ دے نبی دے کچھ صحابہ حاضر ہوئے اللہ دے نبی ساڑھا ایک امیر مقرر کر دیو ساڑھا سربراہ مقرر کر دیو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے آپ دے صحابہ تشریف فرما صحابہ کرام مشورہ دیتا کیونکہ نبی پاک اپنے یارانہ مشورے کر دے ہوندے سن ابو بکر دا مشورہ عمر دا مشورہ دیگر صحابہ دا مشورہ تے آوازاں اونچیاں ہون لگ گئیاں آپس دے اندر انہوں امیر نہیں بننا چاہیے انہوں بننا چاہیے انہوں امیر نہیں بننا چاہیے انہوں بننا چاہیے اللہ پاک نے آسمان تو جبریل بھیجیا لوگوں اپنا قرآن نازل فرمایا اللہ پاک نے اپنے نبی دا احترام سکھایا اپنے نبی دے یارانوں اللہ فرماتا ہے میرا پیغمبر انہوں دس دیو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی خبردار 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 میرے پیغمبر دی موجودگی دے اندر میرے رسول دی موجودگی دے اندر اپنی آواز اونچیاں نہ کرے آجے انہاں دی آواز تو اپنی آواز بلند نہ کرے آجے انہاں دی آواز تو اپنی آواز عرفہ نہ سمجھے آجے کیونکہ نبی تو بلند ہوئی کوئی نہیں سکتا میرے نبی تو بلند تے عرفہ میری پوری کائنات دے اندر میری پوری مخلوق دے اندر ہوئی کیوں نہیں سکتا خبردار میرے نبی دا احترام کرو میرے نبی دے ادب تے احترام دی وجہ تو او دی موجودگی اچھ اپنی آوازاں اونچیاں نہ کرے آج جے تساں اپنی آوازاں اونچیاں کیتیاں میں توڑا ایمان ختم کر دیاں گا میں توڑا ایمان ضائع کر دیاں گا لوگوں سمجھ آیا نبی پاک دا شان بھی اللہ مقام بھی اللہ تے سونے نبی دا احترام بھی اللہ تے احترام دی پہلی صورت دے وے نبی پاک موجود ہون تے اللہ دے پیغمبر دی آواز تو اپنی آواز چیک نہیں کرنی دوسرا احترام ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر موجود ہون تے باروں کھڑو کے آوازاں نہیں مارنیاں جی میں اپنے بھراواں نوں سد لیندے ہوں جی میں اپنے دوست احباب نوں باہر کھڑو کے آواز دے کے بلا لیندے ہوں نبی پاک نوں آواز نہیں دینی بلکہ دروازے تے بیٹھا رہنا اے تے بات اس زمانے دی سی لوگوں جدوں اللہ دے پیغمبر حیات سن آپ اپنے صحابہ دے درمیان تشریف فرما ہوندے سن اے تے ادوں دی بات سی آج ساڈے واسطے نبی پاک دا احترام کیا ہے اللہ دے پیغمبر دا احترام کیا ہے نبی پاک دا احترام ہے اللہ دے پیغمبر دی حدیث آ جائے آپ دا فرمان آ جائے نبی پاک دا حکم آ جائے آپ دا آرڈر آ جائے نبی پاک دا پیغام آ جائے فوری طور تے اطاعت کرنی ہے فوری طور تے تابعداری کرنی ہے فوری طور تے فرمان برداری کرنی ہے فوری طور تے اللہ دے محبوب پیغمبر دی بات نو تسلیم کر لینے کیونکہ چنانچہ اگرچہ مگرچہ تے برادری تے رولے تے اے چیزاں نہیں دیکھنیاں بلکہ نبی پاک دا آکھن مننے فیدہ کیا ہوئے لگا لوگو حدیث پاک دے غور کرنا نبی علیہ السلام صبح صبح دا وقت لوگو اللہ دے پیغمبر دے صحابی نے اعلان کیتا اللہ دے پیغمبر جہاد تے جا رہے ہیں مسلمانوں نبی پاک دا حکم جہاد دیاں تیاریاں کر لو جہاد تے جانے نبی پاک دا صحابی ہے جنہ دا نام سیدنا حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ ہے اللہ دے پیغمبر دے یار دے کانے چواز آئی نبی پاک جہاد دی تیاری تے جہاد واسطے بلا رہے نے ہن غور کرنا لوگو شادی ہوئی ہے نوی نوی اپنی بیوی دے نال حقوق زوجیت ادا کیتے ہن غسل فرض ہو چکے جناب سیدنا ابو حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ اس سوچو بچار دے اندر جے پانی لین واسطے جاواں پانی تلاش کر دیاں تے غسل کر دیاں کتے نبی دا حکم مننے جے دیر نہ ہو جائے کتے سونے مصطفیٰ دی بے ادبی نہ ہو جائے جے اللہ دے پیغمبر دی بے ادبی ہو جائے تے کلمے پڑھن دا کیا فائدہ ایمان لے آن دا کیا فائدہ کہنے لگے غسل فرض ہے کوئی مسئلہ نہیں پہلے نبی پاک دا حکم تے آڈر مننے لوگو المختصر جہاد تے گیا لڑدا شہید ہو گیا قربانی ہو چکی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیوی ملاقات کرنے واسطے آئی اللہ دے پیغمبر میں تنوں خبر دین واسطے آئی ہوں یا رسول اللہ میں تنوں خبر دین واسطے آئی ہوں میرے خامد تے غسل فرض سی کیونکہ تسی شہیداں نو غسل نہیں دیندے میرے خامد نو غسل تے دے دیا جے غسل ضروری سی آپ نے فرمایا دیر کر دی تھی وانچ
دیر کر دیتی آنے آسمان تو رب نے فرشتے پہلے بھیج دیتے نے تواڈے کولوں دیر ہو گئی ہے لوگوں میت نو غسل دینا تے گھر والیاں دا ذمہ داری ہوندی ہے میت نو غسل دینا تے رشتہ داراں دی ذمہ داری ہوندی ہے میت نو غسل دینا تے یاراں دی ذمہ داری ہوندی ہے گھر والیاں تو پہنچن تو پہلے پہلے رشتہ داراں دے پہنچن تو پہلے پہلے یاراں تے بیلیاں دے پہنچن تو پہلے پہلے آسمان تو رب دے فرشتے آئے نبی پاک نے فرمایا میں پہلی باری اپنی نبوت دی آنکھاں نال ویکھیا آسمان تو جنتی فرشتے جنت دا پانی لے کے آئے جنت دا پانی لے کے آئے میرے یار دی کلی کروا رہے میرے یار دا چہرہ دھوا رہے میرے یار دے ہاتھ دھوا رہے میرے یار دے پیر دھوا رہے میرے یار نو غسل دے رہے سن میں حیران ہو گیا ایک کیویں ہو رہا ہے نورانی فلک فرشتے آسمان تو ملائکہ ایک کیوں آ کے غسل دے رہے نے لوگوں یہ ہوئی وجہ سی انہیں احترام مصطفیٰ دا حق ادا کیتے ادب مصطفیٰ دا حق ادا کیتے نبی پاک دا فرمان منے ہیں اللہ دے پیغمبر دا پیغام آیا ہے احترام وچ جھک گیا اپنی مرضی تے اپنی مجبوری پیش نہیں کیتی حالانکہ مجبوری جائز بھی سی لوگوں لیکن مجبوری پیش نہیں کیتی اللہ پاک نے شان دیتی ہے اللہ نے عزت دیتی ہے اللہ پاک نے مقام دیتا ہے میں بھی پیغام دیاں گا اذان آوے اللہ اکبر کدی چھڑتے صحیح اپنے کمکار ویکھی لطف عبادت دا اذان آوے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح اللہ اکبر لا الہ الا اللہ اے اذان دے کلمات جو کہ دو واری ہوندے نے لیکن میں ایک واری آکھے مختصر وقت واسطے اذان آوے اے پیغام تیرے سامنے آوے نبی دا پیغام سمجھ کے اللہ دے پیغمبر دی سنت تے عمل کرنے ہوئے کیونکہ نبی پاک جو ہی اذان ہوندی سی فوری طور تے اپنے کمکار چھوڑ دیندے سن اذان تو بعد ٹائم میرا نہیں میرے رب دا ٹائم ہے اذان تو بعد وقت میرا نہیں میرے رب دا وقت ہے اذان تو بعد حق میرا نہیں میرے اللہ دا حق ہے میں فوری طور تے مسجد جاواں آتے صحیح کدی مسجد دے اندر ویکھ اپنی جوانی دی لذت ویکھ اپنی عبادت دی لذت ویکھ اپنی زندگی دے اندر سکون رب فرشتیاں نو آسمان تو بھیج کے حنظلہ نو غسل کروا رہے ہیں میں پیغام پیش کر رہے ہیں لوگوں نبی پاک دا مقام مننا بھی ضروری میں ساری زندگی نبی دی شان دا ذکر کراں تے دل وچ نبی دا احترام نہ ہوے ایسی شان دے ذکر دا کیا فائدہ میں ساری زندگی نبی پاک دے مقام دا ذکر کراں تے دلوں احترام بھی کراں تے آکھن نہ مننا پیغام نہ مننا تے گل نہ مننا ایسے احترام دا کیا فائدہ ایسی شان تے مقام نو منن دا کیا فائدہ لوگوں ضروری ہے نبی پاک دا پیغام بھی مننا ہے ضروری ہے اللہ دے پیغمبر دا آکھن بھی مننا ہے ضروری ہے نبی پاک دی سنت تے عمل بھی کرنا ہے ضروری ہے نبی پاک دے طریقے تے عمل بھی کرنا ہے تسی نبی پاک دا مقام بھی سن چکے ہو تسی نبی پاک دا احترام بھی سن چکے ہو تسی نبی پاک دا احترام کرنے والیاں دی شان بھی سن چکے ہو مینوں یقین ہے ہن تواڈے دل دے اندر بھی چاہت پیدا ہوئے گی لا یارو اتنے شانہ والے پیغمبر دی ضرور تابعداری کرنی چاہیے اتنے مقام والے پیغمبر دی ضرور فرما برداری کرنی چاہیے جس پیغمبر دا احترام انہا ہے تے احترام کرنے دا فائدہ اتنا بڑا ہے ضرور تابعداری کرنی چاہیے جی ہاں کرنی چاہیے پھر میں مختصر جے وقت دے اندر نبی پاک دے چند پیغام تواڈے سامنے پیش کر دینا اپنے پلے بن کے لے جاؤ لوگو اپنے پلے بن کے لے جاؤ لوگو اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ لوگو اپنے سینے دے اندر جگہ دیو نا پیغامات نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے پیغامات وچوں ڈھیر سارے پیغام لیکن ایک پیغام جڑا میں تواڈے سامنے پیش کرنا ہے اپنی موت تو پہلے پہلے دنیا تے اپنے معاملے کلیئر کر جاؤ لوگو اپنے مرن تو پہلے پہلے دنیا تے لوگاں دے حساب کتاب دے جاؤ لوگو اپنی مرن تو پہلے پہلے دنیا تے لوگاں دے حقوق پورے کر جاؤ لوگو لوگاں دے حق ادا کر جاؤ لوگو اے میرے نبی دی سنت دا پیغام ہے اے میرے نبی دی سیرت دا پیغام ہے جے سمجھ نہ آوے غزوہ حنین پڑھو غزوہ حنین دے موقع تے اللہ دے پیغمبر تیزی تیزی نال چل رہے نے نبی پاک دے صحابہ کرام بھی نبی پاک دے پیچھے پیچھے تیزی تیزی نال چل رہے نے ایک نبی پاک دا دیوانہ تے پروانہ جلدی جلدی چل دیاں لوہے دی سخت جتی پہنی ہوئی ہے نے لوگو لوہے دا خول چڑھایا ہوندا سی اوپر تاکہ پتھراں دے اندر تکلیف نہ ہوئے پتھراں دی سختی تو بچن واسطے جلدی نال چل دیاں میرے نبی پاک دی نرم و ملائم اڈی دے اندر میرے نبی پاک دے نرم و ملائم پیر دے اندر ایدی جوتی لگی لوگو ہن ذرا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم
وسلم نے کیا فرمایا؟ آپ نے فرمایا بسم اللہ قد اوجعتنی، بسم اللہ قد اوجعتنی۔ اوے اللہ دے بندیا مینوں تکلیف دیتی ہوں، اللہ دے بندیا مینوں پریشان کیتے، اللہ دے بندیا مینوں بڑی تکلیف ہوئی ہے۔ غور کرنا لوگو، اتنی کو بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائی ہے۔ رات ہو گئی، اللہ دے پیغمبر اپنے خیمے چ آرام فرما رہے، آپ دے صحابہ اپنے خیمے چ آرام فرما رہے۔ صبح دی نماز دا وقت ہویا، علماء کرام تشریف فرمانے حوالے دا میں ذمہ داران لوگو۔ صبح دی نماز تو بعد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس بندے نو لب کے لے آؤ جنہیں رات میں تکلیف دیتی سی۔ ہن غور کرنا لوگو، وہ بندہ پیچھے پیچھے ہویا پھردا سی، میں نبی پاک نو تکلیف دیتی ہے۔ ہو سکتا ہے آسمان تو اللہ دی ناراضگی دے کوئی فیصلے نہ ہو جان، ہو سکتا ہے اللہ پاک آسمان تو کوئی سختی والا فیصلہ نہ فرما دے۔ ڈریا پھردا سی، آواز آئی ہے جنہیں رات نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تکلیف دیتی سی کتھے وے؟ کمدا کمدا نبی پاک دے سامنے آ گئے۔ غور کرنا بزرگو، غور کرنا جوانو، میرے نبی دی سیرت تے اپنی ضد تے انا تے بھی مینوں غور کرنا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس بندے نو اپنے نوکر تے غلام تے خادم نو قریب کر کے فرمایا مینوں اللہ واسطے معاف کر دے، مینوں اللہ واسطے معاف کر دے۔ اے نبیاں دے امام دی بات سنا رہے ہیں، اپنے غلام تو معافی مانگ رہے ہیں، ایک کائنات دے سردار دی بات سنا رہے ہیں، اپنے نوکر تو معذرت کر رہے ہیں۔ اللہ دے پیغمبر نے فرمایا مینوں اللہ واسطے معاف کر دے۔ یا رسول اللہ، اللہ دے پیغمبر میں کیویں تانوں معاف کراں؟ تسی ساڈے نبی ہو، تہاڈی وجہ تو سانوں شاناں ملیاں، تہاڈی وجہ تو ساڈی عزت وچ اضافہ ہویا، تہاڈی وجہ تو سانوں مقام ملیا۔ اللہ دے نبی میں تہاڈا امتی تے نوکر تے غلام تے خادم، معافی تے مینوں منگنی چاہیے ہے، اور دوسرے نمبر تے تکلیف تی میں دتی سی۔ اللہ دے پیغمبر تانوں پریشانی تے میری وجہ تو ہوئی سی، معافی تے مینوں منگنی چاہیے۔ آپ نے فرمایا تو جلدی دے اندر جان بوجھ کے تے تکلیف نہیں دیتی، بس تکلیف پہنچ گئی ہے جلدی دے اندر سے، لیکن میں تینوں سوٹی دے نال پیچھے کیتا سی، میں تینوں آسان نال پیچھے کیتا سی، او سوٹی دی تکلیف آخر تینوں ہی ہوئے گی۔ آپ نے فرمایا میں اس سوٹی دی تکلیف دی معذرت کر رہے ہیں، اٹھاؤ میں حوالے دا ذمہ دار۔ سلسلہ حدیث صحیحہ دے اندر روایت موجود ہے، نبیاں دے امام نے 80 بکریاں یا 80 دمیاں اس بندے نو تحفے اندر دیتیاں۔ کل قیامت والے دن اللہ دی عدالت وچ حساب کتاب ہونے نے، کل قیامت والے دن رب تعالی دی عدالت دے اندر ذرہ ذرہ نیکی دا تے ذرہ ذرہ لوگاں دے معاملات دا سامنے ہونے، کتے کل قیامت والے دن اس سوٹی نال پیچھے کیتا یا عمل بھی میرا سامنے نہ آ جائے۔ نبیاں دے امام معصومن الخطا، جنہاں نو ایمان دی حالت وچ ویکھن نال جنت ملے، جڑے نبیاں دی امامت کروان، جنہاں نو اللہ پاک معراج فلکاں تے کرواوے۔ اتنی بڑی عزت تے عظمت والے پیغمبر، اتنے بڑے مقام والے پیغمبر معافی مانگ رہے ہیں اپنے غلام کول، معذرت کر رہے ہیں اپنے نوکر کول۔ میں اپنے ابے کول معافی منگن لئی تیار نہیں، ضد تے انا دی وجہ تو میں اپنے بڑے بھرا تو معافی منگن لئی تیار نہیں، ضد تے انا دی وجہ تو میں اپنے بہناں کولوں معافی منگن لئی تیار نہیں، ضد تے انا دی وجہ تو میں کئی بزرگاں نو تکلیفاں دتیاں نے، میں معافی منگن لئی تیار نہیں، ضد تے انا دی وجہ تو۔ ختم کرو اے ضداں، ختم کرو اے انا، اسی نبی دی سیرت تے عمل کرنا ہے۔ نبیاں دے امام اپنے نوکر کولوں معافی مانگ رہے ہیں، معذرت کر لے، تاکہ کل قیامت والے دن اللہ دی عدالت وچ حساب کتاب ہون تے اے معاملہ نہ آ جائے۔ اللہ دے پیغمبر نے انہوں 80 بکریاں تحفے دتیاں۔ لوگوں میں پیغام دے رہے ہوں، نبی دی سیرت دا پہلا پیغام، اپنی زندگی دے معاملے کلیئر کرو۔ میں ایتھے رک کے بلکہ مزید گزارش کراں گا، کوئی بھرا اس وجہ تو نہ ڈرے، میری زمین اگے ہی تھوڑی ہے، جے میں بہناں نو حصہ دے دیتا تے میرے کولوں کی بچے گا؟ اوے اللہ دے بندیا پریشان نہ ہو، اے دے چلا انی خیر پیدا کرے گا، اس تھوڑی زمین چلا انی برکت پیدا کرے گا۔ تیری زندگی دیاں ٹینشناں ختم، تیری زندگی دے دکھ ختم، تیری زندگی دیاں پریشانیاں ختم، تیری زندگی دے معاملات دے اندروں بیماریاں ختم، ہر قسم دیاں مشکلات ختم ہون گیاں۔ اللہ دی رحمت آئے گی، اللہ دی برکت آئے گی۔ میں گزارش کر رہا ہوں، دنیا تے اپنے معاملے کلیئر کر کے جاؤ، دنیا تے اپنے حساب کتاب برابر کر کے جاؤ۔ تو اپنا آپ سنبھالی جل، تو اپنا آپ سنبھالی جل، دنیا وچ یار وفا کوئی نہیں۔ ایک وار حیاتی رب دیندے، ایک وار زندگی رب دیندے، اے
ملنی عمر والا کوئی نہیں، اے ملنی عمر والا کوئی نہیں، تو اپنا آپ سنبھالی جل، اے دنیا مطلب داراں دی ہے زندگی چار دیواراں دی، ہے زندگی چار دیواراں دی، دے چھوڑ خوشامد یاراں دی، اوے دے چھوڑ خوشامد یاراں دی، جنہ لامنا حق دارا کوئی نہیں، تو اپنا آپ سنبھالی جن، دنیا وچ یار وفا کوئی نہیں، دنیا وچ یار وفا کوئی نہیں، جنہ لے سے قبر چ ڈیرا ہے، متا ہو بھی یار اندھیرا ہے، اوے متا ہو بھی یار اندھیرا ہے، عملان دا دیوا بالی جل، توبان دا دیوا بالی جل، معافی دا دیوا بالی جل، عملان دے باج بچا کوئی نہیں، عملان دے باج بچا کوئی نہیں، ایک بار حیاتی رب نے دے، اے ملنی عمر والا کوئی نہیں، آج ہی اپنے معاملے کلیئر کرو لوگو، آج ہی اپنے بھیرامان کو معذرت کرو، آج ہی اپنے بزرگوں کو معافی منگو لوگو، اتنا بڑا پیغام میں توڑے سامنے پیش کر رہے ہوں، آج ہی اپنی بہنوں کو معذرت کرو لوگو، چھوٹا ہے تے او دے کل بھی معذرت کرو، کوئی بڑا ہے تے او دے کل بھی معذرت کرو، کوئی پتہ نہیں آج زندگی دا موقع آج زندگی اچھ موقع مل رہے ہیں، کل موقع ملے یا نہ ملے، دوبارہ معذرت دا موقع تے ملے یا نہ ملے، ایک باری اللہ نے زندگی دیتی ہے، اسے زندگی اچھ اپنے معاملے کلیئر کرو لوگو، اے پہلا پیغام اور دوسرے پیغام تے غور کرو، کیا تساں اللہ دی زمین تے کوئی ایسا بندہ بھی ویکھیا ہے، کوئی ایسا بندہ بھی ویکھیا ہے جدے دے او دے پنڈا لیاں نے اتنا ظلم کیتا ہوئے، اتنیاں تکلیفاں دیتیاں ہون، اتنا پریشان کیتا ہوئے کہ پنڈوں بار کر دیتا ہوئے، او دا گھر او دے کنوں کھو لیا ہوئے، او دی زمین او دے کنوں کھو لئی ہوئے، جڑا او دی حمایت کردہ ہوئے او دے تے بھی ظلم کرنے ہون، جڑا او دی حمایت کردہ ہوئے انہوں بھی تکلیفاں دینے ہون، حتیٰ کہ دھیاں تے بھی ظلم کیتے ہون، حتیٰ کہ بیویاں تے بھی ظلم کیتے ہون، حتیٰ کہ اتنیاں تکلیفاں دیتی ہون کہ مسجد دے اندر عبادت بھی نہ کرن دیتی گئی ہوئے اس بندے نو، حتیٰ کہ گھروں بے گھر کر دین اور کڑ کے پینڈ وچوں کسے اور علاقے جان تے مجبور کر دین، پھر ایک ایسا وقت آیا ہوئے، پھر ایک ایسا وقت آیا ہوئے اس علاقے دا سردار تے نواب بن گیا ہوئے، پھر ایک ایسا وقت آیا ہوئے اس علاقے دا حاکم بن گیا ہوئے، او دے کنوں فیصلہ ہوئے، اے جے ورزی فیصلہ کرے اے دا فیصلہ منیا جائے گا، لوگ لک دے پھر دے ہون، لوگ چھپ دے پھر دے ہون، ہون پتہ نہیں ساڑھے نال کی ہوئے گا، ہون پتہ نہیں ساڑھے نال کی ہوئے گا، ہون پتہ نہیں ساڑھا کی بنے گا، فلانی حکومت چسی ظلم کر دے رہے ہوں، ہونے نہ دی حکومت آگئی یہ بدلے لین گے، لوگی لک دے پھر دے ہون، چھپ دے پھر دے ہون، تے او آکھے جاؤ میں کوئی بدلہ نہیں لینا، میں معاف کر رہے ہوں، جے تساں نہیں ویکھیا، میں وکھانا تانوں واسطے اللہ دے نبی، نبیاں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے لا الہ الا اللہ دی آواز بلند کی تھی، سب کا چاچا دشمن ہو گیا لوگو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ پاک توحید دا اعلان کیتا، اللہ دے نبی سجدہ کر رہے، اونٹ دی گندی اوجڑی نبی پاک دے جسم اثر تے رکھ دیتی گئی لوگو، میں دکھا رہے ہیں تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی گردن دے اندر، نبی پاک دی گردن دے اندر کپڑے پاک کے گھسیٹیا گیا لوگو، میں دکھا رہے ہیں تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دھیاں دے معاملے نبی پاک نو تکلیف دیتی گئی، میں دکھا رہے ہیں لوگوں تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار بلال تے ظلم کیتے گئے، میں تو دکھا رہے ہیں لوگوں نبی پاک دی صحابیہ سیدہ سمیہ اسلام دی پہلی شہیدہ جسم دے دو ٹکڑے کر دیتے گئے، ایک اللہ سنیاں بڑیاں سوکھیاں نے، عورت ویسے ہی بندیاں دی غیرت ہوندی ہے، ایتھے تے کسے پنڈ دی عورت تے کوئی بندہ دوپٹے نو بھی چھین لگے، دوپٹے نو بھی ہاتھ لگاوے، آندے نے دے ہاتھ وڈ دیاں گے، لیکن میری نبی دی صحابیاں نو مکے دے چوک دے اندر دو ٹکڑے کر کے مکے دی بازاراں دے اندر اے دی میت دی بے حرمتی کیتی گئی لوگو، میرے نبی دے صحابی حضرت
حضرت سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ سولی سے لٹکا دیتا گیا لوگوں میں دکھا رہے ہوں نبی پاک نو وطنوں بے وطن کیتا آپ دے صحابہ نو گھروں بے گھر کیتا ہجرت تے مجبور کیتا پھر ایک وقت ایسا آیا اللہ دے نبی مکہ پاک چاہے مکہ فتح ہو گیا لوگوں جو ہی مکہ فتح ہوئے لوک رہے نے ظلم کرن والے کیونکہ جدوں ساڈا دور سی اساں ظلم کیتے سن ہن اے دی حکومت آ گئی ہے ہن رل گیا کوئی کدھر لکدا پھر دے کوئی کتے لکدا پھر دے نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا اذهبوا فانتم الطلقاء لکن دی کوئی ضرورت نہیں چھپن دی کوئی ضرورت نہیں شرماون تے گھبراون دی کوئی ضرورت نہیں متا تسی سمجھو سی تواڈے کولوں بدلے لواں گے تہاڈا دور سی اور تہاڈا کردار سی کہ تساں ساڈے تے ظلم کیتے سن ہن ساڈا دور ہے ساڈا کردار ویکھو اذهبوا فانتم الطلقاء جاؤ اج تو بعد میں تانوں معاف کر رہا ہوں میں کسے قسم دا کوئی بدلہ نہیں لینا میں کسے قسم دی کوئی تکلیف نہیں دینی تواڈے تے کسے قسم دا کوئی ظلم نہیں ہوئے گا لوگوں پیغام دے رہے ہوں میں تانوں اللہ عروج دے وے اللہ پاک شان دے وے اللہ مقام دے وے اللہ عزت دے وے تے ظلم نہیں کرنا بدلے دی اگ اپنے سینے وچ نہیں رکھنی بدلے دیاں اگاں اپنے سینے دے اندر نہیں رکھنیاں بلکہ محبت دے نال معافی دا پیغام دیو صلح دا پیغام دیو لوگاں نو پیار دا پیغام دیو اے میرے نبی دی سیرت دا دوسرا پیغام تیسرے پیغام تے غور کرو لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک دا وقت قریب ہے لوگو اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری بیٹی نو بلا کے لے آؤ میری دھی نو بلا کے لے آؤ میرے نواسیاں نو بلا کے لے آؤ اللہ دے پیغمبر دی بیٹی آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسے آ گئے مینوں پیغمبر دی سیرتوں تیسرا پیغام ملے لوگو مرن دے وقت اپنیاں دھیاں دے خلاف وصیتاں نہیں کرنیاں اپنیاں بہناں دے خلاف وصیتاں نہیں کرنیاں اپنے رشتہ داراں دے خلاف وصیتاں نہیں کرنیاں اپنے رشتہ داراں دا دشمن بن کے نہیں رہنا بلکہ اپنے رشتہ داراں دے نال محبت کر کے جاؤ پیار کر کے جاؤ سلو کر کے جاؤ اللہ اپنے رشتہ داراں دے اپنی اولاد نو حقوق سکھا کے جاؤ اپنے رشتہ داراں دے اپنی اولاد نو ادب تے احترام سکھا کے جاؤ اے میرے نبی دی سیرت دا تیسرا پیغام اور سنو لوگو میرے پیغمبر دی سیرت دا چوتھا پیغام اور کتنا پیارا پیغام ہے لوگو کتنا اعلیٰ پیغام ہے لوگو صحیح بخاری دے اندر حدیث موجود ہے نبی علیہ السلام ایک سفر دے اندر نماز دا وقت قریب ہے اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ پانی لے کے آؤ اللہ دے نبی پانی تے کوئی نہیں یا رسول اللہ پانی ختم ہو گیا آپ نے فرمایا میرے صحابہ راستے تو جاؤ کوئی گزر رہا ہوئے گا انہوں پوچھو پانی کسے کنویں تو مل جائے گا قریب کوئی کنواں تے ہوئے گا نبی پاک دے دو صحابی گئے راستے تے کھڑے ہوئے ایک عورت اونٹ تے سوار ہو کے گزر رہی اس عورت نو روکیا پوچھا تو کنواں کتنا قریب ہے کھو کتنا قریب ہے اسی پانی لین واسطے جانا چاہتے ہیں کہنے لگی ایک دن جان تے لگے گا ایک دن واپس آن تے لگے گا اتنی دور ہے میں پانی اتھوں لے کے آ رہی ہوں بہت زیادہ سفر کر کے پانی لے کے آنا پہندہ ہے اس علاقے دے اندر پانی دا کوئی کنواں تے کھو موجود نہیں غور کرنا لوگو نبی پاک دے صحابی پریشان ہو گئے جے ایک دن جان تے لگا پھر آن تے لگا نمازاں بھی رہ جان گیاں پانی دی تے ہون ضرورت ہے اس عورت دے اونٹ دی مہار پکڑی تے نبی پاک کو لے آئے عورت کہنے لگی میں نہ لے کے جاؤ انہوں جان دی جو نہیں سی نبی پاک نو انہوں پتہ جو نہیں سی نبی پاک دے کردار دا انہوں پتہ جو نہیں سی نبی پاک دے اخلاق دا کہنے لگی انہیں سمجھے شاید کوئی میرے نال زبردستی طور تے میرا پانی کھون واسطے آگئے تے میں اپنے بچیاں دا کی بنے گا اے عورت رون لگ گئی کہنے لگی میرے تے ظلم نہ کرو میرے بچے پیچھے پیاسے نے میں جانے نبی پاک نے فرمایا مشکی سے اتارو پانی لیا گیا لوگوں پانی لین تو بعد اللہ دے پیغمبر دے ہاتھ مبارک دی برکت دے نال اتنی بڑی برکت آئی جے میں پانی پہلے مشکی سے جو موجود سی انجی پانی موجود رہا برتن سارے بھریج گئے اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ اسی یہ دا پانی استعمال کیتا ہے انہیں ساڑھے نال نیکی کیتی ہے میرے صحابہ جاؤ تسی کچھ چیزاں لے کے آؤ کوئی کھجور لے کے آیا لوگو کوئی گھی لے کے آیا لوگو کوئی اور چیزاں کھان والیاں لے کے آیا ایک گنڈھڑی بن کے دیتی اے دے اونٹ تے رکھی مسکی سے اونٹ تے رکھے
تے روانہ کر دیتا اللہ دے پیغمبر نے خوش ہو گئی عورت اتنے با اخلاق لوگ اتنے اچھے لوگ وقت گزرتا رہا لوگوں نبی پاک دے صحابہ اس علاقے دے اندر جہاد کر رہے سن اس علاقے دے اندر اللہ دا جہاد کر رہے سن مشرکین تے کفار دے خلاف جہاد ہو رہے نال نال دیاں ساریاں وستیاں تے حملے کیتے ساریاں وستیاں کا آباد ہو گئیاں ساریاں وستیاں آزاد کروا لیاں لیکن اس ہستی تے صحابہ اس بستی والیاں تے صحابہ حملہ نہیں سن کر دے ایک دن انتظار دو دن انتظار چند دنوں دے انتظار تو بعد اے عورت آئی تے اپنی بستی والیاں نو کٹھا کیتا تے کٹھا کر کے کہنے لگی اے نہ سمجھا جائے کہ توڑے کنوں ڈر دے نے تے تاں توڑے تے حملہ نہیں کر دے اے نہ سمجھا جائے کہ توڑے کنوں ڈر دے نے تے تاں توانوں کچھ نہیں آندے نہیں انہاں نو تہاڈا ڈر نہیں اے میری وجہ تو توانوں کچھ نہیں کہندے اے میری وجہ تو توڑا حیا کر دے نے اے میری وجہ تو توڑی عزت کر دے نے اے کہنے لگے تو ایک عام جی عورت تیری وجہ تو بھلا کے میں عزت ہوئے گی خود نے واقعہ سنایا چند گھونٹ پانی دے میں انہوں دیتے سن اس پانی دا حیا ہے اس پانی دی عزت دی وجہ تو توڑی پوری بستی والے آتے حملہ نہیں کر رہے بزرگ تشریف فرمانے پوچھو انہوں لوگوں جتوں کوئی نمک کھا لیں دے سن اس گھر دی عزت نو اپنی عزت سمجھ دے سن جتوں نمک کھا لیں دے سن اس گھر دے مال نو اپنا مال سمجھ دے سن جتوں نمک کھا لیں دے سن اس گھر دے فیدے نو اپنا فیدہ سمجھ دے سن جتوں لوگ نمک کھا لیں دے سن اس گھر بھی جو چوری نہیں سن کر دے جتوں ڈاکو نمک کھا لیں دے سن اس گھر بھی جو ڈکیتی نہیں سن کر دے لیکن کیسا زمانہ آگے لوگوں ایک کیسا دور آگے لوگوں جتھے کھانے ہاں اتھے ہی ظلم کرنے ہاں جتھے کھانے ہاں اتھے ہی لوگاں نو تکلیف دینے ہاں جتھے کھانے ہاں اتھے ہی لوگاں نو پریشان کر دے ہاں سنا میرے نبی دی سیرت دا پیغام ایک عورت نے 2-4 گھونٹ پانی دے دیتے انہوں کھجوراں بھی دیتیاں انہوں نال اور چیزاں بھی دیتیاں درہم و دینار بھی دیتے تے پھر ایک ایسا وقت آیا جدوں جہاد ہو رہے ہیں اس پانی دی وجہ تو پوری بستی دا حیا کیتا لوگوں میں حدیث پاک دے اندر پڑھے ہے اے عورت بھی نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی اے دی پوری بستی تے پنڈ والے لوگ اس کردار دی وجہ تو نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میں تلاش کرنا چاہنا کوئی بزرگ جذبہ پیدا کریں اپنے اندر بھی اپنے بچیاں دے اندر بھی نہیں یار آج تو بعد کسی مسلمان دا نقصان نہیں کرنا آج تو بعد جدے کٹھے پہ کے کھانے او دے نال دو نمبری نہیں کرنی او دے نال منافقت نہیں کرنی او دے نال دلوں ہور تے اتوں ہور والا سسٹم نہیں ہونا چاہیے او دی عزت نو اپنی عزت سمجھنا ہے او دی او دے فائدے نو اپنا فائدہ سمجھنا ہے او دے نقصان نو اپنا نقصان سمجھنا ہے اس چیز دی ضرورت ہے معاشرے نو لوگو چوتھا اور آخری پیغام تواڈے سامنے پیش کراں اللہ تعالی دے محبوب پیغمبر نبیاں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا پیغام پہلا پیغام کیا ہے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا اللہ دے پیغمبر لوگوں دنیا تے معاملات تے حساب کتاب پورے ادا کر کے گئے دوسرا پیغام کیا ہے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں شان تے مقام تے مرتبہ ملیا اللہ دے پیغمبر نو حکومت ملی بدلے نہیں لے بلکہ عام معافی دا اعلان کیتا تیسرا پیغام کیا ہے لوگو موت تو پہلے اپنے رشتہ داراں دی قدر تے حقوق اپنی اولاد تے اپنے بچیاں نو تے اپنے گھر والیاں نو دس کے گئے لوگو چوتھا پیغام کیا ہے لوگو ہن ذرا غور کرنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا کہ جدے کھاتے کھا لینا جنہیں کچھ احسان کیتا جنہیں کچھ نیکی کیتی ساری زندگی دی نیکی تے او دے احسان نو یاد رکھنا ہے لوگو او دے دکھ نو اپنا دکھ سمجھنا ہے او دی عزت نو اپنی عزت سمجھنی ہے پنجواں اور آخری پیغام سنو لوگو نبی علیہ السلام کو ایک بندہ آیا آ کے درخواست کی تھی اللہ دے پیغمبر یا رسول اللہ میں مزدور جیا بننا میں مزدوری شزدوری کر کے ہونا جڑے پیسے میرے کول ہون میں آ کے ابا جی نو دے دینا ابا ایڈا سخی ہے میرے پیسے اپنیاں بہناں تے خرچ کر دیندے میری کمائی اپنیاں دھیاں تے خرچ کر دیندے اپنیاں بہناں تے میریاں بہناں تے میری کمائی خرچ کر دیندے یا رسول اللہ میرے ابے نو سمجھاؤ میری کمائی نہ خرچ کرے اپنے پیسے خرچ کردہ رہے میرے حصے خرچ نہ کرے اپنے
معاملات خرچ کرتا رہے. شکایت لگائی لوگوں, اللہ دے پیغمبر نے دے والد نو بلوایا, لیکن یاد رکھو لوگوں والد دیاں شکایتاں اولاد لاوے او والد دی کمر ٹوٹ جاندی ہے. لوگوں بڈھے ہو جاندے نے او والد دکھ گھیر لیندے نے انہاں والدین نو. جدوں والدین دی اولاد اپنے والدین تے تنقید کرے, ابا اس طرح تے ابا اس طرح. اج ساڈی زندگی دے اندر بھی اما فوت ہو گئی ہے, ابا زندہ تے وٹے وار مار کے مارنے ہو. وٹے مارن دا مطلب اے نہیں اٹاں تے روڑے چوک کے مارو, گلاں انج دیاں کرنے ہو, تکلیفاں انج دیاں دینے ہو, باتاں انج دیاں کرنے ہو, تانے انج دے مار دے ہو کہ او دی زندگی ختم ہون والی ہو جاندی ہے. لوگوں یا ماواں نوں تانے مار دے نے. سنو میرے نبی دی سیرت دا پنجواں پیغام, اللہ دے نبی نے فرمایا دے والد نوں بلا کے لے آؤ. والد نوں بلا کے لے آندا, اللہ دے نبی دے سامنے آ کے حاضر ہو گیا. آپ نے فرمایا اگلی گل تے بعد پوچھاں گے جڑیاں گلاں رستے چ اپنے آپ نال کردا آ رہا سے, پہلے او گلاں سنا. عربی دے شعر پڑھ رہا سا, اللہ دے پیغمبر تے اے سوچ رہا سا میں تے کدی نہیں سی سوچیا میرا پتر اینے پیسے خرچ کر جاندے. میں تے کدی نہیں سی سوچیا میرے پتر تے اینا خرچہ ہو جاندے. اج پتر کمان والا ہوئے تے سوچاں لگ پیاں نے. اللہ دے پیغمبر اے دکھ کر بیان کر رہا سا. نبی پاک نے ہاتھ پکڑیا بیٹے دا, باپ دے ہاتھ دتا. آپ نے فرمایا جا واپس چلا جا, اج تو بعد شکایت لے کے نہ آویں. انت و مالک لیبیک, انت و مالک لیبیک. ابے نال پیسیاں دے حساب کرنا, باپ نال پیسیاں دے حساب کتاب کرنا. انت و مالک لیبیک, تو بھی تے تیرا سارا مال تیرے بابا جاندا, تو بھی تے تیرا سارا مال تیرے ابے جاندا, تو بھی تے تیرا سارا مال تیرے والد محترم دا. لوگوں ادب دا پیغام, محبت دا پیغام, پیار دا پیغام اللہ دے پیغمبر لے کے آئے. میں ایتھے آخری پیغام دیں اور اپنی بات نو ختم کراں. دنیا تے ملے آ جو تینوں پروٹوکول, اس کامیابی وچ ماپیاں دا رول, اس کامیابی وچ ماپیاں دا رول. اللہ پاک نے میرے کو لے جملے لکھوائے, حالانکہ میں کوئی شاعر نہیں, میں کدی شعر و شاعری نہیں کی تھی, لیکن میرے والد محترم فوت ہو گئے. میرے دل دے اندر ڈھیر سارے درد سن, یہ درد پھر اشعار اندر تبدیل ہوئے. رب تعالیٰ نے میں خود دے لکھے نے جملے, اللہ نے اپنی توفیق نال لکھوائے نے, اور ایک درد بھرا پیغام ہے جڑا سمجھن دی ضرورت ہے. دنیا تے ملے آج, ابے نو یہ نہ آخیا کر میں پڑھیاں تے کوٹھی بنی ہے, میں پڑھیاں تے گڈی آئی ہے, میں ایڈیاں محنتاں کیتیاں نے میری نوکری لگی ہے تے ویکھو تہاڈی بھی عزت بنی ہے. اے ابے نے تینوں پڑھایا تے نوکری لگی ہے. انج سوچیا کر اے ابے نے تیری تربیت کی تھی تے نوکری لگی ہے. دنیا تے ملے آجو تینوں پروٹوکول, اس کامیابی وچ تیری کامیابی وچ ماپیاں دا رول. دنیا تے ملے آجو تینوں پروٹوکول, اس کامیابی وچ ماپیاں دا رول, اس کامیابی وچ ماپیاں دا رول. گھر بھی آباد تے زندگی بھی شاد, رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج. اس جملے نو سمجھنا ہوئے نا تے ویاڑی چوک جا, چوک وچ لینا لگے کھڑے ہوندے نہیں. ایم ڈی اے چوک جا, چوک وچ لینا لگے کھڑے ہوندے نہیں. مینوں لے جو 1000 روپے تے, میں 1000 روپے تے وکن نو تیار ہاں. روزانہ 1000 روپے تے وکدے نے, 1200 روپے تے وکدے نے, تے لوگاں دیاں منتاں تے ترلے کر رہے ہوندے نے. اس پیغام نو سمجھ, گھر بھی آباد تے زندگی بھی شاد, گھر بھی آباد تے زندگی بھی شاد, رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج. اوے رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج. ایڈا سونا ملے آجو, ایڈا سونا ملے آجو تینوں اے ماحول, اس کامیابی وچ ماپیاں دا رول. ابا دھوپ تے سڑیا, ماں چولہے تے سڑی, اس کامیابی وچ ماپیاں دا رول, اس کامیابی وچ ماپیاں دا رول. دنیا تے ملے آجو تینوں پروٹوکول, اس کامیابی وچ ماپیاں دا رول. اور ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ, ماپیاں نو کسے بھی شے نال تولی نہ, انہاں اگے کدی بھی
کوڑے بول بولی نا اینا کے کدی بھی اوکھے بول بولی نا او اینا کے کدی بھی کوڑے بول بولی نا جے اے ٹور گئے نہیں ہو ملنا اے ٹور گئے نہیں ہو ملنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماں پیاں دا رولے میری کامیابی وچ ماں پیاں دا رولے گڈیاں تے بہنا ہے دیسیاں چ رہنا ہے گڈیاں تے بہنا ہے دیسیاں چ رہنا ہے کام سارے اپنے تو نوکرانوں کہنا ہے اے کام سارے اپنے تو نوکرانوں کہنا ہے اللہ نے دیتا جو تینوں کنٹرول اس کامیابی وچ ماں پیاں دا رول اس کامیابی وچ ماں پیاں دا رول نبی پاک دا مقام بھی اعلیٰ آپ دا احترام بھی اعلیٰ نبی پاک دا پیغام بھی اعلیٰ 7 جمعے ہو گئے نے الحمدللہ مسجد نبرہ دے اندر نبی پاک دی شان تے آپ دیاں صفات تے مستقل 7 جمعے پڑھا لے نے انشاءاللہ آن والا جمعہ بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تے ہوئے گا پچھلے جمعے اللہ نے بیان کروایا کہ نبی پاک اپنی امت نفرت پھیلان نہیں آئے بلکہ خوشخبریاں دین آئے نے نبی پاک بشیر بن کے آئے نے مبشر بن کے آئے نے اپنی امت نو خوشخبریاں دین واسطے آئے نے ایک حصہ بیان کیتا ہے اگلا حصہ انشاءاللہ مرکز نمرہ بیان کرنا ہے تسی صاحب آباب انشاءاللہ تشریف لے کے آ سکتے ہو شیخ طاہر فروخ چٹھا صاحب میں بعد وچ ویکھے ادھر تشریف لے آؤ شیخ صاحب ماشاءاللہ اللہ تعالی جزائے خیر دے علاقہ بھر دے تمام علماء کرام تشریف لے آئے انہاں دا دلوں شکریہ تسی سارے بزرگ حضرات ساڈی جماعت دے سارے دیگر ارد گرد دے علاقیاں دے احباب تشریف لے کے آئے بزرگ نوجوان اللہ سب دا آنا قبول و منظور فرمائے قافلیاں دی صورت تسی آئے اللہ تہاڈا آنا قبول و منظور فرمائے